الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند وانا سب پڑھئے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ. الصلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. مصطفیٰ آئے دعائیاں پہ گیاں. مصطفیٰ آئے دعائیاں پہ گیاں. دہائی پا دیو مصطفیٰ آئے دعائیاں پہ گیاں. اے مصطفیٰ آئے دعائیاں پہ گیاں. اے رب کے سجدے خدایاں پہ گیاں. اے رب کے سجدے خدایاں. آمینہ دا چل عظمت چڑھ گیا. آمینہ دا چل عظمت چڑھ گیا. جھوٹ تے سچ وچ جدائیاں پہ گیاں. اے مصطفیٰ آئے دعائیاں اور سچا دیں چڑھیا کھجوراں اگ پیاں. کفر دے چہرے تے چھایاں پہ گیاں. اے کفر دے چہرے تے چھایاں پہ گیاں. اے مصطفیٰ آئے دعائیاں پہ گیاں. اے رب کے سجدے خدایاں. اللہ کریم دی حمد و ثنا درود و سلام بارگاہ سید الانبیاء سرور انبیاء حبیب کبریاء شافع روز جزا نبی اکرم نور مجسم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات احمد مجتبہ جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دے بعد واجب الاحترام علماء ذی احتشام نعت خانہ نشری لسام بانیان محفل نقیب محفل معزز
معززین علاقہ انتہائی واجب الاحترام میرے کریم نبی علیہ السلام دے پیارے غلاموں، اللہ کریم جل شانہ و من والہ دا احسان کہ اس خالق کائنات نے سنو ایک محفل پاک مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے پاکیزہ ذکر دے اندر حاضری دا شرف بخشیا۔ اللہ کریم اس صبح دا صدقہ جس صبح نو حضور اپنی ماں دی گودی دے اندر تشریف لے کے آئے، اللہ کریم آئی رات ساڑی قبول فرما کے ساڑے واسے ذریعہ نجات بنائے۔ یقیناً آج دس محفل پاک دا اہتمام جناب حضرت علامہ مولانا قاری محمد یوسف فخری صاحب آپ اور آپ دے معاملین نے فرمایا، اللہ کریم مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ظلف امبرین دا صدقہ آپ نو دین اور دنیا دیا خوشیاں نصیب فرمائے، اور میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے نطق دا صدقہ اللہ پاک آپ نے نطق دے اندر مزید برکات عطا فرمائے۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، یاد رکھیے گا مغرب تو لے کے ہن تکر جتنے سانس تسی محفل پاک دے اندر لینے اور رب دی بارگاہ وچ عبادت لکھے گئے نے۔ سیانے کہندے نے گناہ نہ کرنا یہ بھی ایک نیکی ہوندہ ہے۔ مغرب تو لے کے ہن تکر اسی محفل پاک دے اندر تشریف رکھ دے ہیں کہ اسی گناہ تو بھی محفوظ بیٹھے ہیں تے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا ذکر کر رہے ہیں۔ یہ اس ماہی دا ذکر ہے جیڑا رب دی بارگاہ وچ سب نالوں پیارا بن کے آیا جے۔ مصطفیٰ آ گئے، مجتبہ آ گئے۔ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے ذکر دے اندر آنا ہر بندے دے بس دی گل نہیں ہوندی، اس دے اندر وہی آندا ہے جنہوں مدینے والا مصطفیٰ آپ پسند فرما لیدا جے۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں اپنے بختاں تے جنہ بھی ناز کریے انہاں تھوڑا ہے کہ مازاق دے نینا والے نے تو ہانو تے مینوں اپنے ذکر واسطے پسند کر لے آئے۔ میں کوئی زیادہ لمبی چوڑی گفتگو نہیں کردا، کیوں کہ میں 10 بجے پاک پتن دے ایریے دے اندر پہنچنا ہے، تقریر اتھے بھی کرنی ہے، اور دن رات مصروفیت کل میں دیپال پور رات نو برے والا، اور ایسائی منظور العارفین دا کرم ہے۔ خس خس جنہ قدر نہیں میرا میرے صاحب نو بڑے آئیاں، میں گلیاں دا روڑا کوڑا میں نو محل چڑھایا سائیاں۔ بس سائیاں دی کرم نوازی ہے، انہوں نے لجا رکھیاں نے، بس میری پہچان نہیں ہے کہ خس خس جنہ قدر نہیں میرا میرے صاحب نو بڑے آئیاں، میں گلیاں دا روڑا کوڑا میں نو محل چڑھایا سائیاں۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، اللہ کریم نے قرآن کریم دے ارشاد فرمایا، قل سونیاں تو بول نہ بھئی تو آنو سبحان اللہ بولنی پوے گی۔ کاری صاحب سپیکر دے اندر بول رہے ہیں تو اڈا لاجر کھیندی پی، ایک کاری صاحب نے میں ایک واری روکنا، ایک واری ذرا اپنی آواز وچ بولو کا سبحان اللہ۔ اللہ نے فرمایا قل سونیا تو بول، عرض کی تھی یا اللہ تو اپنی گل خود کر لینا۔ فرمایا سونیا میں نو تیری بولی مٹھی لگ دیئے، سونیا میں نو تیری بولی مٹھی لگ دیئے۔ عرض کی تھی یا اللہ میں کی بولا؟ فرمایا اپنے غلامہ نو دس دیو کہ جدو رب دا فضل ہو جائے، رب دی رحمت ہو جائے، پھر چپ نہیں بینا، فل یفرہو، پھر خوشیاں منانی آنے، پھر خوشیاں کرنیاں نے۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، میرے نبی تو وڈا فضل بھی کوئی نہیں، میرے نبی تو وڈی رحمت بھی کوئی نہیں۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، رب نے قرآن کریم دے دوسرے مقام تے ارشاد فرمایا، وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ، میریاں نعمتاں دا چرچا کرو، میریاں نعمتاں دا چرچا کرو۔ اور یاد رکھیے گا عشق دا قانون ہے کہ ذکر ہمیشہ گلیاں بہ کے کیتا جاندا ہے، چرچا ہمیشہ گلیاں وچ کیتا جاتا ہے۔ ذکر اور بات ہے، چرچا اور بات ہے، ذکر کلیاں کیتا جاتا ہے لیکن چرچا ہمیشہ چار بندیاں دے وچ کیتا جاتا ہے۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، کسی دا پتر پیدا ہو جائے کہ وہ کمرے دی کنڈی لگا کے بیٹھ جائے کہ اندر نعرے مارے، لوگوں میں نو بڑیاں خوشیاں نے، میرا پتر جمع ہے۔ لوگ کہن گے کملے اگر خوشی کرنی تے بازار وچ آ جا، چرچا کرنا تے بازار وچ آ جا۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، دنیا دار دا پتر جمے تے او دا چرچا گلیاں تے بازاراں وچ ہوندا ہے تے جتھے جامی نبیاں دا پیر جائے، جتھے آئی نبیاں دا پیر جائے، پھر چرچا کیویں ہوے گا؟ قاری یوسف صاحب کیویں چرچا ہوئے گا؟ جدو اسی نبی دے غلاماں نو کٹھیاں کر کے ہاتھ وچ مصطفیٰ دی آمد دا جھنڈا پکڑ کے کہاں گے آمد مصطفیٰ مرحبا مرحبا، آمد مصطفیٰ مرحبا مرحبا۔ چرچا کدوں ہوئے گا؟ چرچا ادوں ہوئے گا نا جدو اسی عاشقاں نو کٹھیاں کر کے کہاں گے طیبہ والممایا، طیبہ
بابل ممایا ایک سونا تو لگنے دوجا پھر بھی تم آیا ایک سونا تو لگنے دوجا پھر بھی تم آیا کوئی ادھر چل ڈبیاں دا کوئی ادھر چل ڈبیاں دا عرشہ فرشہ تے تم پہ گئی آیا شہد بر نبیاں دا آیا شہد بر نبیاں دا کوئی مثال نہ جانی دی آپ رب قسم کھوے دی چڑھ دی جوانی دی آپ رب قسم کھوے دی چڑھ دی جوانی دی چڑھا کدوں ہوئے گا جدو سی گواں گے آپ رب قسم کھوے دی چڑھ دی جوانی دی کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں رب نے قرآن کریم دے دوسرے مقام تے نبی دا ملاد پڑھیا پڑھیے قرآن بھائی نا بھائی جڑا قرآن سننا چاہتا بولو سبحان اللہ ایک مہربانی کرو آپ بچیاں نو تھوڑا تھوڑا پیچھے کر کے لوگ جڑے سر سامنے آؤ جانا وہ بیلی جڑا ہستا پہ اینو بھی ایتھے لے آؤ اختر تم ہی ادھر آ جا کاری ہاشم صاحب تسی بھی تھوڑا جا اگے تشریف لے آؤ حافظ ہاشم علی صاحب تسی بھی ایتھے تشریف لے کے آؤ ایک باری ذرا گج کے بولو سبحان اللہ اور تو اٹھنا اتھو اٹھ ذرا صحابی پاک لیا اٹھ او پینٹا لے بیلی تم ہی اٹھے تو سیانے سیانے بندیاں نو اگے کرو کیونکہ نبی دا ملاد ہے ادب دا تقدس تقدس جڑا نا پامال نہ ہوئے مسجد بھی یہ تے میں چاہنا تے تواڈے کول وعدہ لینا بھی چاہنا عرض کیتی یا اللہ کدا وعدہ لینا چاہنے رب نے فرمایا جے میرا یار آ جائے تعظیم کرو گے اچھا اچھا بولو سبحان اللہ میرا یار آ جائے تعظیم کرو گے عرض کیتی یا اللہ کران گے رب نے نبیوں نو پوچھیا تسی میرے نال وعدہ کر دے ہو اگر تہاڈی زندگی وچ میرا یار آ جائے اپنی کتاباں بند کر دے آجے میرے یار دی نوکری کر لے آجے میرے یار دی نوکری کر لے آجے میں تو انہوں نبوت دا تاج بھی عطا کر چھڑاں گا میں تو اڈی شریعت بھی نافذ کرا دیاں گا بس گالے نہیں ہے جدو میرا یار آ جائے پھر اپنی نہیں منانی بس میرے یار دی من لینی جے خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا چاہتا ہے رضائے محمد ساری دنیا رب نو راضی کرنا چاہتی رب اپنے یار نو راضی کرنا چاہتا رب اپنے یار نو راضی کرنا چاہتا رب نے قرآن وچ نبی دا ملاد بیان کیتا پڑھیے قرآن بھائی جیدہ ہاتھ سلامت ہاتھ اچھا کر کے بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا لقد من اللہ علی المؤمنین علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ نے ارشاد فرمایا دنیا والے میں تواڈے تے احسان کر دیتا جے عرض کیتی یا اللہ ساڈے تے کیڑا احسان کر دیتا اللہ نے ارشاد فرمایا میں تانوں اپنا حبیب دے دیتا جے عرض کیتی یا اللہ تو سانو بے شمار نعمتیں عطا کیتیاں نے اگر اسی اپنے جسم نو ویکھیے بے شمار نعمتیں عطا کیتیاں نی پر کسی نعمت دیواری نہیں آکھیا میں تواڈے تے احسان کیتا ہے پر جدو یاد دیواری آئی آؤ تو فرمانا میں تواڈے تے احسان کیتا ہے اللہ نے ارشاد فرمایا دنیا والے ہو جدو بندہ کسی نو قیمتی تحفہ دیندا ہے اودو مانی بڑے ہوندے نے اودو چائی بڑے ہوندے نے میں اپنے خزانے دا سب تو قیمتی تحفہ تو انو دے دیتا جے میں رب تو انو اعلان کرنا واؤ میرے یار دی تعظیم کر لے آجے میرے یار دی آمد جشن تسی منا لے آجے مدینے میرا یار راضی ہو جائے گا عرشات میں راضی ہو جاؤں میرا یار راضی ہو جائے گا عرشات میں راضی ہو جاؤں گا بس گل ہے کہ میرے یار نو راضی کر لے آجے میرا یار راضی ہو گیا تو میں آپ پہ ہی راضی ہو جاؤں گا کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں آؤ ذرا
میں تانوں اس عاشق دے دروازے تے لے چلنا جڑا میرے آقا دی آمد تو 1000 سال پہلے دا وے میرے آقا دی آمد تو 1000 سال پہلے دا بادشاہ طبہ ہمیری اصل لفظ طبہ ہمیری ہے لیکن عرف دے اندر طبہ ہمیری بولیا جاندہ ہے کہ میرے آقا دی آمد تو 1000 سال پہلے دا بادشاہ اور یاد رکھیے گا جدو 4 ٹکے آ جانا جدو 4 پیسے آ جان وہ بندے دے اندر غرور تے تکبر آ جاندہ ہے رب کو دولت بھی او منگنی چاہیے دی جی دے اندر عجز اور انکساری دی دولت ہوئے طبہ ہمیری جدو 4 پیسے آگے نا تے بادشاہ بن گیا دل دے اندر خیال آیا کہ آج جڑا رب دا کعبہ ہے نا ایدی لوگ بڑی تعظیم کر دے نے انہوں پوچھ دے نے ایدہ طواف کر دے نے نعوذ باللہ میں اس کعبے نو ڈھا دیا انہیں دل دے اندر خیال کیتا کہ میں رب دا کعبہ ڈھا دیا جدو دل دے اندر خیال کیتا نا تے گھر سائیاں نو بڑے ہی پیارے ہوندے نے گھر سائیاں نو بڑے پیارے ہوندے نے تے رب نے پھر کی کام کیتا کہ رب نے ادھے سر نو پیڑ چڑھا دیتی اتنی پیڑ جڑ گئی کہ زمانے بھر دے حکیمہ نو بلا لیا کہندہ میرے درد ٹھیک کر دے منہ منگی قیمت دیاں گا سارے حکیمہ نے بس مارے لیکن درد ٹھیک نہ ہویا آخر کار تھک ہار کے اپنے کمرے دے اندر بیٹھ گیا تے علماء نو کٹھیاں کر کے کہندہ جڑے اس وقت دے علماء سی انہوں نے کہندہ حکیمہ نے بڑے بس مارے نے میرا درد ٹھیک نہیں ہویا یہ تو ہاڑے کوئی علاج ہے تے کرو منہ منگی قیمت دیواں گا انہوں نے ایک عالم دین کھڑا ہویا کہنے لگا طبہ علاج تے میرے کل ہے وے کرنا پوے گا علاج میرے کل ہے کرنا پوے گا کہندہ میری جان جاندی جلدی دس میں علاج کرن واسطے تیار ہاں انہیں آخر رب دی بارگاہ وچ توبہ کر اجڑا کعبے نو ڈھامن دا ارادہ کیتا ہی نا ادھے تو معافی مانگ تیرا درد ٹھیک ہو جائے گا طبہ ہمیری جدو جان تے پئی ہوئے نا پھر پتہ چلتا ہے آسمان والمو کیتا ہاتھ بن کے عرض کیتی ربا میں توبہ کرنا ماں میں تیرے گھر نو ڈھاواں گا نہیں بلکہ میں تیرے گھر دا طواف کریا کرانگا میں تیرے گھر دا طواف کریا کرانگا جدو توبہ کیتی نا رب دی بارگاہ وچ اے سر دا درد ٹھیک ہو گیا جدو بالکل ٹھیک ہو گیا نا تے انہاں علماء نو بلا کے کہندا یار جیدہ کعبہ ایڈی شان والا ہے جیدہ کعبہ ایڈی شان والا ہے اور رب آپ کنیا کشانہ والا ہوئے گا اور رب آپ کنیا کشانہ والا ہوئے گا ہن نال انہوں نے کہندا چلو یار رب دے کعبے دا طواف بھی کر کے آئیے 300 علماء نو نال لیا آگیا مکے کعبے دا طواف پیا کردہ ہے کعبے دا طواف طبہ ہمیری کردہ ہے پیا 300 علماء نال نے اور یاد رکھیے گا تاریخ اسلام پڑھ کے دیکھو اے پہلا انسان ہے جنہیں کعبے دو پر غلاف چڑھایا ہے پہلا انسان جنہیں کعبے دو پر غلاف چڑھایا ہے اے طواف کر کے مکہ شریف تو 350 میل دور اے جتھے میرے نبی دا شہر مدینہ ہے نا اے مکہ شریف تو 350 میل دوری دی فاصلے تے وے اے ادو شہر بنیا کوئی نہیں سی صرف میدان سی ایتھے جدو واپسی تے پہنچے نا طواف کر کے واپسی تے ایتھے پہنچے جڑے علماء نال سی انہوں نے آکھیا طبہ جے تو جانا ہے تے جا اسی یہ دے تو اگے نہیں جا سکتے نصیبہ والا بولو سبحان اللہ جے تو جانا ہے تے جا یہ دے تو اگے اسی نہیں جا سکتے وہ کہنے لگا یار آئے میرے نالو تے جانا بھی میرے نال ہی پوے گا انہیں آکھیا جی نہیں اسی نہیں جا سکتے انہیں آکھیا کیوں نہیں جانا علماء کہنے لگے اسی کتاباں وچ پڑھے ہے آہیو جگہ ہے جتھے رب دا رسول آوے گا آہیو جگہ ہے جتھے رب دا ماہی آوے گا طبہ کہنے لگا وہ کون ہے ادھیاں کی شانہ نے علماء کہنے لگے جس کعبے دا طواف کر کے آ رہے ہیں نا ایک کعبہ او دے گھرول چکیا کرے گا ایک کعبہ او دے گھرول چکیا کرے گا طبہ کہنے لگا اچھا ادھیاں کنیاں کی شانہ ہون گیاں علماء کہنے لگے گل مقدی مقا دیئے جے او راضی ہو جائے تے رب راضی ہو جانا ہے او راضی ہو جائے تے رب راضی ہو جانا ہے طبہ کہنے لگا اچھا چلو میں بھی یہ تھے بے کے سونے دا انتظار کرنا خورے مینوں بھی دیدار نصیب ہو جائے خورے مینوں بھی دیدار نصیب ہو جائے انہیں بھی خیمہ لگایا تے بیٹھ گیا راتی علماء نو کٹھیا کر لیا کہنا مینوں دیاں گلنا سناؤ مینوں دیاں گلنا سناؤ ایک کہندا اسی کتاباں میں پڑھے ہے کہ او جدرو دی لنگ دا جاوے گا بہارائیں آ جان گیاں ایک کہندہ اسی کتاباں دے اندر پڑھے آئے او دی ظلف کھل جائے گی تے رات پہ جائے گی ایک کہندہ اسی کتاباں دے اندر پڑھے آئے جتھے قدم لاوے گا رب قسمہ چکدہ ہوئے گا ایک کہندہ ایسی پڑھے ہے کہ جو زبان وچوں نکل جائے گا رب پورا کر دے گا تے طبہ دے دل دے اندر میرے مصطفیٰ دا عشق بیٹھ گیا ہن دل کردہ ہے بس او سونا آ جائے تے میں ویکھ لواں
او آ جائے تے میں ویکھ لواں ہن میرے آقا دی یاد دے اندر روندا ہے تے نالے کہندا ہے محبوب میرے آ جا رو رو کے نہ مر جاواں محبوب میرے آ جا رو رو کے نہ مر جاواں ڈب ہجواں دے اے وچ چلے آ تو آوے تے تر جاواں محبوب میرے آجا رو رو کے نہ مر جاواں ڈب ہجواں دے وچ چلے آ تو آوے تے تر جاواں اے میرے نبی دا انتظار پیا کردا اچھا یارو حلی کملی والا آیا کوئی نہیں تے دھوماں پہلے ہی مچ گئیاں نے چرچے میرے آقا دے پہلے ہی ہو گئے کافی دن جدو گزر گئے نا انہوں نے بلا کے کہنے لگا یار سچی دسو انہیں کدوں ہونا ہے نہ اچھا نہ بولیا جے تو انہوں نظر لگ جائے گی ہاتھ بھی نہ چکیا جے مطلب کوئی شہید ہی نہ ہو جائے اور سخی اور سخی سلطان باہو نے فرمایا دل دریا سمندر ڈونگے دل دریا ورگا ہوئے سمندر ڈونگا ہوئے ویچ اس کے رسول نیا لہرہ ہون پھر سبحان اللہ آپ پہ نکل ہوں دیجئے آجی دا دل مدینہ بڑھیا بیٹھا نہ ہو بولو سبحان اللہ انہوں نے بلا کے کہندہ یار سچی دسو کدوں آوے گا علماء کہنے لگے بس اے پتہ ہے کہ سہیاں آنا اے تھے یہ اے کوئی نہیں پتہ کدوں آوے گا بس اینا پتہ ہے کہ سونے نے آنا یہ کسی دا پیر آنا ہوئے نا اسی انہوں پوچھئے کہ یار تیرا پیر کدوں آوے گا وہ کہے گا حضرت صاحب اے کوئی نہیں پتا کدوں آوے گا بس اینا پتا ہے کہ سائیاں آنا ایتھے یہ بلا تشبیہ و تمثیل علماء نے آکھیا تو بس انہوں ایتے کوئی نہیں پتا بس نبیان دے پیر نے آنا ایتھے یہ تو با کہنے لگا یار انج کرنے ہیں میری پیچھے بادشاہی ہے میں جا کے معاملات بھی سنبھالنے نے میں تو انہوں مکان بھی بنا کے دینا رہن سہن دا انتظام بھی کر کے دینا میرا ایک خط رکھ لو سونے نو دے دے آجے سونے نو میرا خط دے دے آجے 300 مکان بنائے کنے 300 مکان ارے مدینہ بن ہے پیا مدینہ دی نہیں رکھی جا رہی میرے آقا دی آمد تو 1000 سال پہلے 300 مکان بنائے تھے ایک مکان بنایا ڈبل سٹوری ایک مکان بنایا ڈبل سٹوری انہوں نے کہندہ باقی مکان تو آڑے نے تے میں سائیاں دا بنا چلے ہاں میں سونے دا مکان بنا چلے ہاں 300 مکان بنا کے انہوں نے کھانا پینا سارا کچھ دے کے نا جدو جان لگیا جڑا سب تو بڑا عالم دین سی انہوں بلا کے کہندہ آج جڑا سائیاں دا مکان ہے نا بابے اور دا مکان ہے نبیان دے پیر دا جڑا مکان ہے نا اس مکان تو رہنے صفائی بھی کری رکھیں میرا خط رکھ لے تیری زندگی وچ سونا آ جائے تے دے دیں جے نہ آن تے اپنی نسلوں وچ وصیت کر کے جائیں کہ ایک خط میرا یار تک جانا چاہیے ہے ایک خط میرا یار تک جانا چاہیے او خط دے کے ٹر گیا اس علماء نے او خط ٹردہ نسلان در نسل او حضرت ایوب انصاری دے ویڑے آ گیا میں بالکل اختصار نال پیش کر رہی ہوں او خط نسلان میں چلدہ ایوب انصاری دے ویڑے آ گیا جدو او خط ایوب انصاری دے ویڑے پہنچیا ادھر مکیوں مدینے والے میرے آقا دی سواری ٹر پئی او خط ایوب انصاری دے ویڑے آیا ادھر مکے تو مدینے میرے آقا دی سواری ٹر پئی تے اج بھی مدینے دے اندر او جگہ موجود ہے جتے کھڑے ہو کہ مدینے والے میرے مصطفیٰ دی آرام آویخ دے ہوندے سن کیونکہ اس وقت مدینے دی وہ سب تو اچھی جگہ سی اچھی جگہ تے کھڑے ہو کہ میرے آقا دی آرام اڑیک دے سن کہ انہاں دے اڑیکن دا ترجمہ رومی کشمیر ضرور میاں صاحب نے پیش کی چلیے ضرور میاں صاحب دے دربار تے رومی کشمیر ضرور میاں صاحب فرما دینے رستہ اڑیکا ہے رستہ اڑیکا ہے اے میں دل برے اپنے دا چڑھ کے محل
اچے تے جس ویلے اے دل کالی پاوے تے میں رواں اندر وڑ کے جس ویلے دل کالی پاوے میں رواں اندر وڑ کے میرے آقا دیاں راما اڑی کرے مدینے والے اچھا جدو آقا دی سواری مدینے دے قریب آئی نا مدینے والے ویک کے حیران ہو گئے اسی تے ایک محمد دا انتظار پہ کر دے جہاں دو محمد پہ ہوں دے نے اسی تے ایک سونے دا انتظار پہ کر دے جہاں دو پہ ہوں دے نے میرے آقا دے نال حضرت ابوبکر صدیق آپ دی پگ بھی میرے آقا جیسی آپ دی داڑھی بھی میرے آقا جیسی رنگ روپ بھی میرے آقا جیسا چال ڈھال بھی میرے آقا جیسی جدو مدینے دے قریب آئے نا کچھ لوگ حضرت ابوبکر دے ہاتھ چوم دے نے کچھ میرے آقا دے ہاتھ پہ چوم دے نے کچھ آقا دے ہاتھ چوم دے نے کچھ ابوبکر دے ہاتھ چوم دے نے تو جدو ابوبکر نے ویکھیا نا پھر آپ کے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے او غلام سن جنہاں نو رازدار مصطفیٰ کیا جاندہ ہے کچھ حضرت ابوبکر دے ہاتھ چومی جا رہے اللہ اکبر کملی والے دے پیارے غلام میرے آقا دی سواری مدینے دے قریب آ گئی لوگ مدینے والے ویک کے حیران ہو گئے اسی دیکھ محمد دے انتظار پہ کر دے دو پہ ہوں دین کچھ حضرت ابوبکر صدیق دے ہاتھ چوم دین کچھ میرے آقا دے ہاتھ چوم دینے جدو حضرت ابوبکر نے ویکھے کہ لوگاں نے مینوں ہی نبی سمجھ لے آئے آپ نے اپنی چادری اتار کے میرے آقا تے چھاں کر دیتی تے نالے کہندے نے مدینے والے ہو سونا تے آپ آ جاندا جے او ایک وکھری گل ہے سائیاں نال رکھ رکھ کے رنگ اپنا ہی چڑھا لے آئے سونا تے آپ آ جاندا جے او ایک وکھری گل ہے کہ سائیاں رنگ اپنا ہی چڑھا لے آئے سائیاں نال رکھ رکھ کے رنگ اپنا ہی چڑھا لے آئے تے عاشق کہندا ہے کچا رنگ اے للاری ہی والا تے چڑھدا لہندا رہندا پکا رنگ عشق تیرے دا او جیڑا چڑھیاں پھر نہیں لیندا پکا رنگ عشق تیرے دا جیڑا چڑھیاں پھر نہیں لیندا جدو حضرت ابوبکر مدینے دی گلی وچ آئے نا تو لوگ پوچھ دینے تسی کون ہو نصیبہ والا بولو سبحان اللہ تسی کون ہو حضرت ابوبکر فرماندے نے مینوں نہ پوچھو میں کون ہاں بس اے پوچھو میں کیدا نوکر بن کے آیا میں کیدا نوکر بن کے آیا تے حضرت ابوبکر فرماندے نے کون کوئی میں کوئی نہیں اڑیو کون کوئی میں کوئی نہیں اڑیو تے کون کوئی میں کوئی جس دے نال میں پریت لگائی تے آپ ہو جی جس دے نال میں پریت لگائی آپ ہو جائی ہوئی حضور دی سواری مدینے دے بازار وچ آپ پتہ نہیں تسی کیڑی جگہ تے سبحان اللہ بولنا حضور دی سواری مدینے دے بازار وچ گل ایتھے ہی مک جاندی کہ حضور دی سواری مدینے دے بازار وچ اج دا حاجی جائے مدینے تے وہ کہندا انج لگدا سی جویں مدینے رب دیاں رحمتاں پئیاں وسدیاں نے تے جدوں سونا آپ مدینے ٹردا ہوے گا اللہ اکبر میرے آقا دی سواری مدینے دے بازار وچ تے مدینے والے نا ایک دوجے نو کہندے نے اسی جنہ کو سوچیا سی نا جنہ کسی سوچیا سی اے تے او دے نالوں کتے سونا ہے آج جڑا اچھی سبحان اللہ بولے آج رات سمیت مدینے دا مائی خواب وچ آ جائے تے جڑا نہ بولے راتی عمران خان خواب وچ
ہن نیندراں اڈیاں نے نا 140 روپے پیٹرول لے کے اج کل اے بھی اپنے واسطے ببو ہی بنے ہیں میں پچھلے دن ہڑپے گیا تے میں آکھیا جڑا عمران جڑا نہ بولے او دے خواب وچ عمران خان آوے ایک بابا کھڑا ہو گیا کہندا قاری صاحب ساری رات سبحان اللہ کوا پر اے نہ آوے اے نہ ہوئے اس واسطے نبی سارے دا سانجا آیا ہے اپنے اپنے حصے دا بولو سبحان اللہ کہندے نے جنہ کسی سونے سوچیا سی نا اے تے اودے نالوں وی کتے سونا ہے میرے آقا دی سواری مدینے دے بازار وچ تے ہر پاسے دعائیاں پے گئیاں کی دعائیاں پیاں آوازاں آ رہیاں سونا آ گیا اے کملی دی جھم مار کے اے سونا آ گیا اے کملی دی جھم مار کے پڑھ لو سونا آ گیا کملی دی جھم مار کے سونا آ گیا اے کملی دی جھم مار کے جی دیا راوا پڑے ویکھ دے رہ گئے اے گودی چکے آغلی ماں نے سرکار نو اے گودی چکے آغلی ماں نے سرکار نو اے نازا والے کھڑے ویکھ دے رہ گئے اے سونا آ گیا کملی دی جھم مار کے سونا آ گیا کملی دی جھم مار کے مدینے دے بازار وچ آقا دی سواری حضور دی سواری مدینے دے بازار وچ ہر پاسے دعائیاں پہ گئیاں آوازاں آ رہیاں فضل بلیولا اور کیا سارے پڑھو گونج پہ جانی چاہی دیئے فضل بلیولا اور کیا فضل بلیولا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری مل گئے مصطفیٰ اور کیا چاہیے آقا دی سواری جو مدینے دے بازار بھی چاہیے نا ایک مدینے دا چودھری آ گیا انہیں آ کے اونٹنی دی مہار پکڑ لی مہار پکڑ کے کہندہ سونے ہاں میں مدینے دا چودھری ہاں میرے آقا نے فرمایا پھر سونے حویلی بڑی وڈی ہے میرے آقا نے فرمایا پھر کہندہ سونے ہاں ڈیرہ بھی حاضر ہے جننے نال آنگے انہاں نو روٹی بھی دیاں گے تواڈے جانوراں نو پٹھے بھی پاواں گے بس پرونے ساڈے بن جاؤ تواڈے جانوراں نو پٹھے بھی پاواں گے بس پرونے ساڈے بن جاؤ میرے آقا نے فرمایا اونٹنی دی مہاراں چھوڑ دے جتھے جا کے بیٹھ گئی اسی انہاں دے پرونے بن جاواں گے ادھر حضرت ایوب انصاری اپنے گھر وچ پہ روندے نے تے ماں نو کہندے نے ماں جی اج پتہ لگیا ہے پیسہ کیڑی شے دا نہ ہے کاش اج میرے کول بھی پیسے ہوندے بنگلہ ہوندا کوٹھی ہوندی میں بھی سونے نو کہندا سونیا ساڈے پرونے بن جاؤ ساڈے پرونے بن جاؤ تے ماں سمجھدار سی نا ماں کہن لگی وے پترا جدو کسی دا انتظار سچا ہوئے عشق سچا ہوئے شدر سچی ہوئے پھر سونا رنگ لائی دیندہ جے پھر سونا رنگ لائی دیندہ ہے ماں کہن لگی وے پترا میں سنے آئے او غریباں دا بن کے آیا ہے میں سنے آئے او غریباں دا بن کے آیا ہے حضرت ایوب انصاری کہندے نے اچھا ماں جو غریباں دا بن کے آیا پھر رونا میرا کم میں پاگ لانا عرشاں والے خدا دا کم رونا میرا کم ہے حضرت ایوب انصاری میرے آقا دی یاد دی اندر روندے نے تے نالے کہندے نے تیری یاد پئی تڑے پاو دیئے
اے لالیاں نینا نے جھڑیاں تیری یاد پئی تڑے پاو دیے اے لالیاں نینا نے جھڑیاں کدی اس رستے بھی اے لنگما ہی تیری دید دی حسیر داہن بڑیا حضرت ایوب انصاری میرے آقا دے غم دے لفظ تبدیل کر کے نہ کہہ لیے لفظ تھوڑے تبدیل کر کے کی کہندے ہونگے میرے آقا دی بارگاہ میں حضرت ایوب انصاری رو رو کے کہندے نے کدی آؤ غریباں دے محلے یا مل کے پڑھ لو خورے کملی والا مہربانی کر دے وے کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ کدی آؤ غریباں دے محلے یا ایک گناہگارا میرا تیرے اے ملے یا کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ حضرت ایوب انصاری رو رہے میرے آقا دی سواری ٹوری ٹوری تے ایوب انصاری دے بوئے تے آکے بہ گئی ایوب انصاری اندر پہ روندے نے تے میرے آقا نے دروازہ کھڑکایا دروازہ حضور نے کھڑکایا جدو آقا نے دروازہ کھڑکایا تے ایوب انصاری نے دروازہ کھولے اچھا یارو ایمانداری نے دسو کیسا سما ہوئے گا جدو ایوب انصاری نے دروازہ کھولے ہوئے تے سامنے رب دا ماہی ہوئے ایوب انصاری نے دروازہ کھولیا نا تے سامنے میرے آقا نو ویکھیا تے بے ساختہ بولے کہاں نصیب میرے کہاں نصیب میرے کہ تو آپ چل کے آئے میرے دل کی دھڑکنوں میں آقا تیرا نام آگے آئے میرے دل کی دھڑکنوں میں آقا تیرا نام آگے آئے میرے آقا نو اندر جا کے بٹھایا نا جدو پرانے وڈے آ جان تو پھر بٹھان واسے جگہ نہیں لب دی بٹھایا اپنے دل دے اندر سوچ دینے خورے کملی والا کنی دیر واسطے آیا ہے خورے کملی والا کنی دیر واسطے آیا ہے تے اپنی آنکھیاں نو کہندے نے رج رج کے ویکھو اکھیو نی مڑ آنا جانا قسمت دا اے رج رج کے ویکھو اکھیو نی مڑ آنا جانا قسمت دا اے چک میم دا پردہ اے مکھڑے تو چک میم دا پردہ اے مکھڑے تو ایسا ہور نظارہ کی کرنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری اللہ ہے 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 سارے حضرات بھی تشریف رکھو میرے مسلک دی عظیم بہار انتہائی مشفق و مہربان میرے استاذی مکرم خطیب پاکستان حضرت علامہ مولانا قاری غلام رسول ڈوگر صاحب آپ تشریف لے کے آئے میں بالکل اپنی حاضری نو اختتام دی طرف لے کے جا رہے ہیں کیوں کہ میں اگے بھی پاک پتن شہر دے اندر پہنچنا ہے اے بس پہارا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے نال نے تے حضور دی غلامی دے وچ نے حضرت ایوب انصاری دے ویڑے میرے آقا دی آمد ہو گئی نصیبہ والا بولو سبحان اللہ اللہ نے 10% حسن وچوں 9% حسن حضرت یوسف علیہ السلام نو عطا کیتا
تے حضرت یوسف علیہ السلام دے حسن دے چرچے اے سن کہ بیبیاں اپنے ہاتھ کٹ لے تے پتہ کوئی نہیں لگیا تے یوسف بھی جے دے حسن دے چرچے گاندہ رہا میرے مصطفیٰ دے حسن دیاں ناتاں پڑھدا رہا او تیرا تے میرا لجپال نبی ہے تے جدو حضرت ایوب انصاری نے میرے آقا والے ویکھیا نا تے ٹک ٹکی لگا کے ویکھیا نہیں جاندا رب نے اپنا یار کنا کا سونا بنایا ہاں جی رب نے اپنا یار کنا کا سونا بنایا حضرت ایوب انصاری میرے آقا دے چہرے والے ویندے نے تے ویکھ کے کہندے نے کالے کنڈلے کالے کنڈلے اے زلف ماہی دے تے جھال جلے گھڑ کیڑا اکھ نل اکھ ملاؤ محمد اے لٹ کھڑیا دل میرا اکھ نل اکھ ملاؤ محمد لٹ کھڑیا آئی دل میرا میرے آقا نے فرمایا ایوب تیرے گھر میں ساڑی ایک امانت ہے وہ لے کے آ ہتھاں نوں چک کے بولو سبحان اللہ تیرے گھر میں ساڑی ایک امانت ہے وہ لے کے آ کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام ایوب انصاری نے پرانا جہا صندوق کھولیا تے پرانی جی وچ عبارت کڈ کے میرے آقا دی بارگاہ وچ پیش کی تھی میرے آقا نے عبارت پڑھی تے میرے آقا مسکرائے آقا مسکرائے تو مسکرا کے فرمان لگے صحابہ گواہ ہو جاؤ اچھا یارو آج دا ملا کہندہ نبی نو دیوار دے پیچھے دا علم کوئی نہیں اچھا او جڑی عبارت سی میرے آقا انج پڑھ دینے جی میں لکھی آپے میرے آقا انج پڑھ دینے جی میں لکھی آپے 1000 سال پہلے دی عبارت تے تاجدار بریلی بولے آؤ فرما دینے سر عرش پر گئے تیری گزر دل فرش پر ہے تیری نظر ملکوت و ملک میں کوئی شے نہیں میرے آقا وہ جو تجھ پہ عیاں نہیں میرے آقا وہ جو تجھ پہ عیاں نہیں میرے آقا بیٹھے زمین تے خبریں عرش و پار دیاں میرے آقا نے فرمایا تیرے گھر میں ساڑی امانت ہے وہ لے کے آ ایوب انصاری جدو خط لے کے آئے نا میرے آقا مسکرا کے فرمایا صحابہ گواہ ہو جاؤ صحابہ گواہ ہو جاؤ اللہ اکبر کملی والے دے پیاری غلام میرے آقا نے فرمایا صحابہ گواہ ہو جاؤ عرض کی تھی کملی والے آقا گواہیاں پہلے دے ہو میرے آقا نے فرمایا صحابہ آؤ آخت تو باہ میری نے لکھے آسی میں تو باہی میری نے اپنی غلامی وچ بھی قبول کر لے آئے کل جنت بھی رب کو لے کے دیوانگا دنیا والے ہو 1000 سال پہلے دا بادشاہ ہو میرے آقا دی غلامی قبول کر لوے میرے آقا یو دی غلامی رہ گا نہیں جان دے دے آج تمہیں گلے دے اندر میرے آقا دی غلامی دا پٹا پال ہے میرے آقا جی لج پال کوئی نہیں بس زندگی میرے آقا دے نامے کر دے پھر دنیا تو ٹر بھی جاوے تیرے نا دے نارے بج دے رہنگے یہ زندگی میرے آقا دے نا نہ کے جا بس دنیا تو ٹر بھی جاویں ایک تیرے نعرے واجد رہنگے کی محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں ارے یہ جہاں چیز ہے کیا لوہو قلم تیرے ہیں اے دنیا دن چار دے آڑے کی یہ تو لے جانا یار بنا لے کملی والا جے تو جنت جانا رنگا رنگ سہیلیاں تے رنگا رنگ کڑے پریا اس دا جانیے جس دا توڑ چڑے دنیا تے اسی جناب والا ٹھگی تے چوری تے مکاری سب کچھ کر لینے ہیں لیکن قبر وچ سائیاں پوچھ لینے اس واسطے قبر وچ بھی اسی حضور نو بھی منہ وکھانا ہے تے گلاں او کریا کر جڑیاں کسی نو پھٹ نہ دین ہاں جی گلاں او کریا کر جڑیاں کسی نو پھٹ نہ دین تیری زبان تو بھی مسلمان محفوظ رہے تیرے ہاتھ تو بھی مسلمان محفوظ رہے تا ہی روح مصطفیٰ ساڑھے تے راضی ہو جائے گی تا ہی کملی والا ساڑھے تے راضی ہو جائے گا تے بابا وارث رحمت اللہ تعالیٰ علیہ بول کے فرما دینے کاف ککھاں دیاں کھلیاں کاف ککھاں دیاں کھلیاں رین کھڑیاں
چونے دار حویلیاں ڈھے جاندیاں ویلے اوکھڑے سوکھڑے او میاں لگ جاندے او گلاں یاد سجنا دیاں رہ جاندیاں ویلے اوکھڑے سوکھڑے لگ جاندے گلاں یاد سجنا دیاں رہ جاندیاں کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں ارے یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں دعا ہے کہ درد رسول میں رونا نصیب ہو جائے جب ہم سب کی موت آئے تو مدینہ قریب ہو جائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین